میرا اللہ میرا جلدی سانپ جا میرا اللہ میرا جلدی سانپ جا میرا سکدیاں کو مدینہ دکھا میرا اللہ میرا جلدی سانپ جا جا ابی لہب مدنی تے ہاتھی جاں بھی لہب مدنی تے ہاتھی جو اٹھے سادے خالق نے تابت یدا کیے یدا کیے کی تبرداش حسنوں نہیں میرے خدا نیدیاں سکدیاں کو مدینہ دکھا اندیاں تعریف خالق کریں دا رہا تعریف خالق کریں داری شان مدنی دی خودی ہے دسیں داری دسیں داری وہ ہے دوزخی جڑا تھی سے جدا نیدیاں سکدیاں کو مدینہ دکھا میرا اللہ میرا جلدی سانپ جا سادے خالق دا قاصر اے فرمان ہے سادے خالق دا قاصر اے فرمان ہے جیڑا پڑسی چاکل مسلمان ہے جڑے نہیں پڑھ دے تو ون کے کلمہ پڑھا میرا سکدیاں کو مدینہ دکھا میرا اللہ میرا جلدی سانپ جا نیدیاں سکدیاں کو مدینہ دکھا میرا اللہ نیدیاں جلدی
ਸਾਂ ਪੂਜਾ